اوہدے دل وچ ایہہ گل آ گئی بھئی میں تے رات دا ٹوکا دھریا کھرلی وچ، اساں دوہاں جیاں صلاح کر لئی بھئی ایہنوں بیں دے کے گھلیں تے میں ایہنوں وڈھ چھڈاں۔ تے بچے دی گل صحیح اے بھئی اگوں اگے کہ نہ، اوہ بیوی تے میرے کول رہوے گی۔ ایہہ تے اللہ دی ذات نے پہلی بیوی چ مینوں بچہ دتا۔ تے ہور اگوں بچہ سانوں 2 سال تے اگے ہو گئے نیں، اللہ دی ذات نے دینا اے کہ نہیں دینا، ایہنوں میں اپنی ہتھیں مارن لگا۔ السلام علیکم۔ اوہ بچہ زندگی موت اے اللہ کول، پتہ نہیں کس ٹائم آ جانی۔ بندے دی جیہڑی بیوی سی نا، اوہ فوت ہو گئی تے اک بچہ اے سی۔ اوہ فیر کوئی 6 مہینے، سال کوئی آپے ای ہتھ ساڑدا رہیا۔ جوان سی، اوہدا کوئی ٹوب بن گیا، اوہنے نکاح کر لیا آ کے بی بی نال۔ فیر اوہ نہیں نا کم چلدا۔ اوہ وی کوئی سال دو رہی بی بی، اوہدے چ تاں اجے کوئی نہ بچہ ہویا تے اوہ جیہڑا بچہ سی نا، اوہ اپنا واہوا ہشیار ہو پیا۔ پہلی بیوی۔ پہلی بیوی۔ اوہ بندہ تے کھوہ تے ای رہندا سی۔ اوہ شام نوں آیا نا بندہ گھر، تے اوہ بی بی آکھن لگی، اج ایہنے میرے نال بڑی زیادتی کیتی اے۔ نام لایا اس، میں آٹا گنھدی ہاں، دو ترے واری میرے اتوں دی لنگھ گیا۔ تے اک ای گل ای، یا ایہنوں رکھ تے یا مینوں رکھ۔ بندہ سوچیں پے گیا بھئی اللہ نے اک جی دتا اے تے ایہہ پتہ نہیں اگوں کی اے، تے ایہنوں وی نہ رکھیا تے اگے ای سین سیاپا کردا رہیا 6 مہینے تے ایہہ ٹکر نہیں پکنا۔ بہرحال اوہنے کوئی سوچ سوچ کے تے ایہہ آکھیا بھئی ایہدی گل من لینا بیوی دی۔ اودوں ہلاں دیاں واہیاں سن، کوئی ٹریکٹر نہیں سن، نہ کوئی رفلاں ای سن، ٹوکا کہاڑی سی۔ اوہنے آکھیا، ٹھیک اے بھئی، جیویں توں آہنی۔ تے سویرے نا ایہنوں بھڑولی دے وچ کوئی جوار شوار دا بیں جو پا چھڈدے سن، ایہنوں توں بیں دے کے کھوہ تے گھلنا۔ تے اوہنے اپنا تیاری کر لئی، کوئی جیہڑی کوئی چھری کہاڑی سی، کھرلی تھلے دھری۔ کیہنے؟ بندے نے، اوہ بچے واسطے۔ نہیں، اوہ بی بی نے آکھیا بندے نوں، بچے نوں مار چھڈنا۔ مار چھڈنا۔ بہرحال اوہدی بی بی the گل منی گئی تے اوہنے آکھیا، ایہنوں سویرے توں بیں دے کے کھوہ تے گھلیں۔ اوہ بی بی نے سویرے اٹھایا بچے نوں، بچے نوں کوئی پتہ نہیں بھئی اٹھ، تیرا ابو نے ہل جتا تے بیں لے جا۔ اوہنے کوئی پڑوپی ڈوپا جنا بیں دتا، اوہ بچہ لے کے کھوہ تے ٹر گیا۔ اگے جاندے نوں اوہنے دو پھیرے ترے کڈھے ہل جتے آہی تے جوار ورلی اگی تے اوہنے تاں بیں آکھیا بھئی ایہہ بھن کے بیں لینے۔ اوہ دو پھیرے ترے کڈھے اوہ تے بچہ گیا تے اوہ نا جوگ دے اگے کھلو گیا۔ آکھن لگا بھئی ابا جی، مینوں تے نہیں پتہ، توں وڈا ایں، سیانا ایں، نالے میرا پیو ایں۔ تے تریل پئی اتے تے نکے نکے سڑو وچ ہے سن تے بڑے سوہنے لگن جوار دے۔ تے مینوں تے اماں نے بیں دتا بھئی تیرے ابو نے ہل جتا، میں لے آیا۔ اوہ جی میرا دل ایہہ گل آہندا اے بھئی ایہناں نوں پانی دئیے، کھاد پائیے تے شاید ایہہ تے دسدے نیں پئے سامنے تے ایہہ ای ساڈی پیلی بھر جے۔ ایہہ جیہڑا میں بیں لیاندا اے، ایہدا اللہ دے توکل چھٹا ای مارنا۔ ساڈے وچ نہیں طاقت بھئی ایہناں نوں ہاں اگانا۔ تے ابا چھٹا مارنا تے شاید ایہہ اگے کہ نہ ای اگے۔ اوہ تے اگے آ۔ اوہ تے اگے دسدے نیں پئے سڑو، ایہناں نوں چھڈ کے کھاد پانے آں، پانی دینے آں۔ تے اوہناں نوں نہ واہ۔ تے ایہناں نوں نہ واہیے، اگوں جیویں تیرا دل۔ اوہ پیو جیہڑا سی سوچدا آہندا واقعی سڑو تے واہوا نیں، تے ایہہ تے ہن چھٹا مارنا ہورے اگنا کہ نہیں۔ اوہدے دل وچ ایہہ گل آ گئی بھئی میں تے رات دا ٹوکا دھریا کھرلی وچ، اساں دوہاں جیاں صلاح کر لئی بھئی ایہنوں بیں دے کے گھلیں تے میں ایہنوں وڈھ چھڈاں۔ تے بچے دی گل صحیح اے بھئی اگوں اگے کہ نہ، اوہ بیوی تے میرے کول رہوے گی۔ ایہہ تے اللہ دی ذات نے پہلی بیوی چ مینوں بچہ دتا۔ تے ہورے اگوں بچہ سانوں 2 سال تے اگے ہو گئے نیں، اللہ دی ذات نے دینا اے کہ نہیں دینا، ایہنوں میں اپنی ہتھیں مارن لگا۔ اوہ گل ٹکرا کھا گئی۔ ٹکرا کھا گئی۔ اوہنے اوسے ویلے ہل چھڈ کے تے آکھیا، پتر ٹھیک اے تیری گل۔ ڈھگے کھرلی تے بنھے تے سدھا گھر آ گیا۔ ایہہ دل وچ گل لے کے بھئی جیہڑا اللہ نے ذات نے جی دتا اے، میں ایہنوں اپنی ہتھیں مارن لگا۔ اوہ آ کے اپنی بیوی نوں کہن لگا بھئی راتی جیہڑا فیصلہ کیتا سی، تیری گل منی، پر میرے ذہن چ ہور خیال آیا، تینوں میں کڈھدا نہیں، توں رہنا تے امی جمی خوشی نال رہو۔ جیہڑی توں آہ گل آہنی اوہنوں مار دے تے ایہہ گل میں نہیں کرنی، میں تینوں کڈھدا نہیں، رہنا تے سو بسم اللہ، جانا تے تیرا راہ کھلا۔ اوہ بی بی نے فیر رہی یا نہ رہی، بہرحال اوہنے اپنا بچہ ایہہ ذہن نال سوچ کے تے بچا لیا بھئی اگوں ہورے اللہ دی ذات دینا کہ تینوں میں اپنی ہتھیں مارن لگا۔ تے اوہدے دل وچ گل آئی تے اوہنے اپنا بچہ بچا لیا۔ اوہ بی بی رہ پئی تاں وی، ٹر گئی تاں وی۔ ایہہ وی کسے بندے نوں نہیں پتہ بھئی سویر نوں کی ہے تے کی نہیں۔ اور ایہدا مطلب ہے کہ نویں شے واسطے جیہڑی ہے اوہنوں نہ گواؤ۔ اوہنوں نہ گواؤ تے اوہ بندہ فائدے چ رہوے۔